الرحیم یا ایہا الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بعد از حمد و صلاۃ خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دے جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے اللہ کریم نے انہاں دے اندر ارشاد فرمایا ہے یا ایہا الناس قد جاءکم برہان من ربکم، اے لوگو تحقیق تواڈے کولے تواڈے رب دی طرفوں روشن دلیل معجزہ بن کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تشریف لے آئیے وانزلنا الیکم نورا مبینا، اور اسی تہاڈی طرف روشن نور یعنی قرآن مجید اتار دیتا ہے۔ سلسلہ جاری ہے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے معجزات مبارکہ۔ اج نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہاتھ مبارک دا دست مبارک دا معجزہ ذکر کرنے حضرت سیدنا امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالی علیہ نے اپنی کتاب الخصائص الکبریٰ دے اندر حضرت سیدنا انس رضی اللہ تعالی عنہ آپ کو روایت کیتا ہے۔ آپ فرماندے نے کہ میرے ہاں کچھ مہمان آئے تو میں اپنی خادمہ نو کیا دسترخوان لے کے آؤ۔ او جس وقت دسترخوان لے کے آئی تو حضرت سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ نے اس دسترخوان نو دیکھیا تو اس دسترخوان صاف نہیں سی، انہوں صاف کرنے دی ضرورت آئی۔ آپ نے اپنی خادمہ نو کیا اس دسترخوان نو جا کے تنور دے اندر ڈال آؤ۔ جے تندور دے اندر انہوں ڈالیا تو تندور بھی جلدا سی پیا۔ مہمان حیران اور پریشان ہو گئے کہ دسترخوان صاف نہیں تے تندور ہی سٹن دا مقصد کی ہے، انہوں تو کے صاف کر لیا جائے بجائے اس دے کہ تندور دے اندر ڈالیا گیا وہ جل جائے گا کپڑا ہے۔ مہمان انتظار کرن لگے کہ مزید تیز اگ ہوے دی، ظاہر ہے جس ویلے کپڑے نو اگ پڑے دی تے اگ تیز ہو جائے گی پہلے دی نسبت ہے، تو دسترخوان بالکل جل کے ختم ہو جائے گا۔ لیکن مہماناں دی اس وقت حیرانگی پہلے نالوں زیادہ ہو گئی۔ پہلے تو حیران ہوئے نا کہ دسترخوان نو اگ سٹن دا مقصد کی ہے، تو پھر اس تو بھی زیادہ ہوگی جس وقت اس خادمہ نے کنڈی پا کے تے دسترخوان سلامت تندور چلدے دے وچوں کڈ لیا۔ جس وقت انہیں دسترخوان کڈ لیا دسترخوان بالکل صاف ہو گیا، اور لیکن ادھر کوئی بھی تاگا تار جلی نہیں سی۔ مہمان حیران ہو کے پوچھتے ہیں کہ اے کی ماجرا ہے کہ کپڑے دا کام ہے اگ دے اندر جل جانا تے اگ دا کام ہے کپڑے نو جلا دینا، لیکن اسی بڑا عجیب منظر ویکھیا ہے، نہ اگ نے نو جلایا ہے نہ جلیا ہے۔ مہماناں دے پوچھن تے حضرت سیدنا انس صحابی رسول رضی اللہ تعالیٰ عنہ آپ نے ارشاد فرمایا اے او دسترخوان ہے جس دے نال نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنا ہاتھ مبارک لگایا سی۔ اس دسترخوان نو نبی کریم علیہ السلام نے اپنے ہاتھ نال چھویا سی، اے اس ہاتھ دی برکت ہے کہ انہوں اگ نہیں جلا سکتی، انہوں جدن بھی صاف کرنے دی ضرورت پیندی ہے تے کوئی چکنائی وغیرہ لگ جاندی ہے،
اساں ایکو ہی کام کرنے ہاں، جلدے تندور وچ سٹنے ہاں تے او اگ دی وجہ تے چکنائی وغیرہ اتر کے پیچھے ہو جاندی ہے تے پیچھے کپڑا صاف بچ جاندا وے۔ یعنی نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے جس کپڑے نو ہاتھ لا دیتا ہے وہ کپڑا اگ وچ نہیں جلیا۔ تو علماء فرماندے نے جنہ صحابہ نے نبی کریم علیہ السلام دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے حضور علیہ السلام دی، انہاں نو کیویں پھر جہنم دی اگ جلا سکدی ہے؟ انسان نو سوچنا چاہیے۔ جڑے لوگ کہندے نے کہ صحابہ کرام نعوذ باللہ فلاں بھی جہنمی ہے فلاں بھی جہنمی ہے، تو علماء فرماندے انہاں نو اس واقعہ وچ سوچنا چاہیے کہ جس وقت کپڑے نو اگ نے جلایا نہیں کہ وہ نال ہاتھ نبی کریم علیہ السلام دا مس ہویا سی، تے صحابہ کرام علیہم رضوان جنہاں حضور دی خدمت بھی کیتی ہے، سب کچھ سفر و حضر وچ نال بھی رہے نے، آپ دے ہاتھ مبارک نال انہاں دا مصافحہ کرن لگے پتہ نہیں زندگی چ کتنی دفعہ ہاتھ مس بھی ہویا دا، تے انہاں نو پھر کیویں اگ جلا سکدی ہے؟ اور ویسے بھی رب دا وعدہ ہے کہ میرے تمام پیارے محبوب علیہ السلام دے صحابہ کرام او نے جنہاں نو میں بخش دیتا ہے، انہاں واسطے بہت بڑا اجر بھی تیار کر کے رکھیا ہوئے۔ رب نے پہلے انہاں نو بخشش دا پروانہ عطا کیتا ہے، تے انہاں دے بارے کہنا فلاں وچوں جنتی نہیں فلاں وچوں جنتی نہیں، تے اے انسان دی خام خیالی ہے۔ اور اس تو اگلا واقعہ اے بھی ہاتھ مبارک دے نال تعلق رکھدا ہے کہ حضرت سیدنا جابر صحابی رسول رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان فرماندے نے، امام بخاری نے اس نو تفصیلاً نقل کیتا ہے بخاری شریف دے اندر کہ حدیبیہ دا مقام سی، جڑا لشکر نبی کریم علیہ السلام نال حدیبیہ دے مقام تے موجود سی، اس لشکر نو پیاس لگی، رحمت کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے پانی دا ایک برتن سی، نبی کریم علیہ السلام نے اودے چو وضو کیتا تے لشکر والے لوگ سرکار صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دی طرف متوجہ ہو کے عرض گزارو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پانی نہیں جی وجہ تے اسی وضو کر لیے، اسی اس پانی نو پی کے اپنی پیاس بجھا لیے، بس اے پانی ہے جڑا تواڈے برتن دے اندر موجود ہے۔ نبی کریم علیہ السلام نے سن کے اپنا ہاتھ مبارک اس برتن وچ رکھیا تے پانی نے جوش مارنا شروع کیتا، اور نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں انگلیاں مبارکاں وچوں پانی نکلیا انج جویں چشمے بہندے نے۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اساں ساریاں پانی پیتا بھی وضو بھی کیتا، اور جڑے جڑے ساڈے سواری نو پانی دی ضرورت سی گھوڑے وغیرہ سا انہاں نو بھی پانی پلایا۔ تو پوچھن والیاں پوچھا اے حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دسو ہاں اودن تسی کتنے لوگ آئے؟ اودن کتنے لوگ آئے؟ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم علیہ السلام دی شان اور عظمت بیان کردے آیا بڑا ایک تاریخی جملہ کیا، آپ کیا اگر اسی اس دن 1,00,000 بندہ بھی ہوندے تو وہ پانی سانو کافی ہو جاندہ، لیکن اہے اسی 1500۔ اج لوگ سانو کہندے جی کہ تسی نبی کریم علیہ السلام دی شان وچ بڑا مبالغہ کر دیو، انہاں نو اکھاں کھولنیاں چاہیے نے۔ بخاری شریف وچ امام بخاری لکھیا ہے اور صحابی رسول حضرت جابر کہہ رہے نے اگر اسی 1,00,000 بندہ بھی ہوندے تو سانو پانی پورا ہو جانا سی، لیکن مسئلہ کہ اسی ہے اس وقت 1500۔ حالانکہ جواب تو صرف یہ بنتا سی اسی 1500 ہاں، لیکن نال ہی حضرت جابر نے نبی کریم علیہ السلام دی شان دسی اگر اسی اس وقت 1,00,000 بھی بندہ ہوندے تو سانو پانی پورا آ جانا سی، لیکن مسئلہ کہ اسی ہے اس دن 1500۔ تو اے چیز دس دیے کہ نبی کریم علیہ السلام دی شان بیان کرنا یہ صحابہ کرام دی سنت ہے، اس دے اندر مبالغہ کرنا ودا چڑھا کے بیان کرنا یہ صحابہ کرام دی سنت ہے۔ اور علماء نے لکھیا کہ صرف نبی کریم علیہ السلام نو نہ خدا کہنا ہے نہ ہی خدا دا بیٹا کہنا ہے عیسائیاں دی طرح، بقایا جو بھی شان بیان کرو گے وہ نبی کریم علیہ السلام دی شان بنے گی۔ ایک نبی کریم علیہ السلام نو ساری زندگی خدا نہیں کہنا، ایک خدا دا بیٹا نہیں کہنا،
اس تو علاوہ امام بصیری فرماندے نے جیڑی شان بیان کرو گے میرے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہے۔ تو نبی کریم علیہ الصلاۃ والسلام دے ہتھاں مبارکاں چ انگلیاں چ جڑے چشمے جاری ہوئے نے، اتھے علماء لکھتے نے کہ حضرت موسیٰ علیہ نبینا و علیہ الصلاۃ والسلام نے اپنا عصا ماریا سی پتھر تے وہ 12 چشمے نکلے تے 12 قبیلیاں نے اپنی اپنی پینے والی جگہ نو معلوم کر لیا۔ قرآن پاک چ سارا واقعہ موجود ہے۔ تو انہاں اتھوں پانی پیتا تو علماء فرماندے نے او بھی معجزہ ہے کہ ڈنڈا مارو پتھر تے پتھر پانی کٹ دے، لیکن پتھر تے پھر بھی پانی کٹتے رہندے نے۔ جڑے پہاڑی علاقے نے اتھوں چشمے پتھراں وچوں ہی نکلدے نے نا، کہندے نے لیکن اس تو وڈا معجزہ ہے نبی کریم علیہ الصلاۃ والسلام دی ذات مبارک دا کہ کدی بھی نہیں سنیا کہ انسان دے جسم وچ پانی دے چشمے نکلے ہون۔ تے آپ نے اپنا ہاتھ مبارک رکھیا تے 5 انگلیاں چ 5 چشمے بہ گئے سن۔ یہ نبی کریم علیہ الصلاۃ والسلام دی عزت عظمت اور شان سانو بیان بھی کرنی چاہیے، اور اس نو بیان کرن تو بعد سانو سوچنا چاہیے کہ جڑے لوگ کہندے نے کہ نبی کریم علیہ السلام ساڈی طرح نے ساڈے ورگے نے، انہاں کولوں یہ کم صادر ہو جان گے؟ جس وقت ایک کام انہاں کول صادر نہیں ہونے تو اپنے آپ نو نبی کریم علیہ السلام دے برابر کیوں کہندے نے؟ اللہ کریم سانو دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے۔ وما توفیقی الا باللہ۔